صدق اللہ مولانا العظیم وبلغنا وعلمنا رسولہ النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک سارے احباب مل کے محبت نال۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا امام القبلتین وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین۔ دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ، دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری، تیرے اوصاف بتاتے ہیں کہ خالق کو تیرے، تیرے اوصاف بتاتے ہیں کہ خالق کو تیرے، سب حسینوں سے پسند آئی ہے صورت تیری، سب حسینوں سے پسند آئی ہے صورت تیری، صد فخر کہ ہم بھی ہیں گدا تیرے در کے، صد فخر کہ ہم بھی ہیں گدا تیرے در کے، صد شکر کہ رب نے بنایا امت تیری، صد شکر کہ رب نے بنایا امت تیری، دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین، سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔ انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام زی احتشام، جمعۃ المبارک دا عظیم الشان دن ہے، اسی اپنے مالک دی بارگاہ دے اندر حاضر ہاں، دعا ہے کریم خالق و مالک اپنے فضل و کرم دے نال اپنے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی رحمت دا صدقہ ساڑھے ساریاں دے دلانوں اپنے ایمان دے نور دے نال آباد فرمائے، آکھو آمین۔ برادران اسلام، جیڑی آیت کریمہ میں تلاوت کیتی ہے اس کے اندر اللہ کریم نے اہل ایمان انہوں نے ایک خاص حکم فرمایا، صرف ایمان والے نے، حالانکہ اللہ ساری کائنات دا مالک ہے، خالق ہے، کافراں دا بھی وہی خالق ہے، جڑے اس نو مندے نے انہاں دا بھی مالک ہے،
جڑے نہیں من دے انہاں دے بھی مالک کون؟ اللہ۔ لیکن اے جڑی آیت کریمہ جڑی میں تلاوت کیتی ہے اس کے اندر رب نے کافرانہ گل نہیں کیتی، غیر مسلم انہاں نال رب نے مخاطب انہاں نو نہیں کیتا، رب نے اہل ایمان نال گل کیتی ہے۔ اور کی گل کیتی ہے؟ یا ایھا الذین آمنو، اے ایمان والے ہو۔ یقیناً ایمان والا ہوندا ہی وہ ہے جڑا اللہ نو منن والا ہوے، اللہ دے نبی نو منن والا ہوے، جدا آخرت تے یقین ہوے، جڑا جنت اور دوزخ نو مندا ہوے۔ ایمان والا ہوندا ہی وہ ہے جس دے دل دے اندر اللہ دا خوف بھی ہوے، او دی محبت بھی ہوے، اور اس دے کرم دی امید بھی ہوے۔ پہلا درجہ اے ایمان والے ہو۔ پھر فرمایا اتقوا اللہ، اللہ تو ڈر جاؤ، بولو اللہ تو ڈر جاؤ۔ اور جس انسان دے دل وچ اللہ دا ڈر ہوے، یقیناً وہ کوشش کردا کہ میں کوئی ایہو جہا کم نہ کراں کہ جس دے نال میرا رب ناراض ہو جائے۔ جی جس انسان دے دل دے اندر اللہ دا تقوی خوف خدا ہوئے، اس کی خواہش ہوندی ہے۔ آئیے برادران گرامی قدر، جس بندے دے دل دے اندر اللہ دا خوف ہوئے، تقوی جدے دل دے اندر ہوئے، او دا عمل اچھا ہو جاندا ہے، او دے دل دے اندر اللہ کریم دی محبت ہوندی ہے۔ پھر او دا اظہار کس طرح ہوندا ہے کہ بندہ اپنے مال نال بڑا پیار کردا ہے، لیکن جس بندے دے دل دے اندر اللہ دی محبت آ جاوے، او مال رب دی رضا دی خاطر قربان کر دیندا ہے۔ زکاة دا ٹائم آ جاوے، پورا پورا حساب کر کے زکاة ادا کردا ہے۔ رمضان المبارک دا مہینہ ہوے، صدقہ و خیرات دیندا ہے، فطرانہ دیندا ہے۔ برادران گرامی قدر، اللہ دے بندیاں دی خدمت کردا ہے، اللہ کریم دے راہ دے تے خرچہ کردا ہے۔ آئیے دوستان گرامی قدر، رب دا بندہ اپنے مال نال اتنا پیار نہیں کردا جتنا رب ذوالجلال نال پیار کردا ہے۔ اور پھر برادران گرامی قدر، لکھاں روپیے لا کے اللہ دا نیک بندہ جدے دل دے اندر رب دا ڈر موجود ہوے، جدے دل دے اندر تقوی دی دولت موجود ہوے، او بندہ حج واسطے جاندا ہے، عمرہ کرن واسطے جاندا ہے۔ اے تے مالی عبادت ہو گئی نا۔ اس تو اگے چلے جاویے، جڑا ہر روز دا کم ہوندا ہے، نماز دا ٹائم آ جاوے، او بندہ جدے دل دے اندر خدا دا خوف ہوے، رب تو ڈرنا والا ہوے، جدوں نماز دے واسطے بلاوایا ویندا ہے، حی علی الصلاۃ حی علی الفلاح، او بندہ جناب والا اپنا کاروبار چھڑ دیندا ہے، اپنی دکان دا شٹر تھلے کر دیندا ہے، اپنی گپاں نو چھوڑ دیندا ہے، سارے معاملات روک دیندا ہے، اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو جاندا ہے۔ صبح دی نماز دا وقت آ جاوے، نیند ہر بندے نو پیاری ہوندی ہے، اپنے بستر تے بندہ لیٹیا ہوے، او تو خدا دا بلاوا آ جائے، الصلاۃ تو خیر من النوم، اوے سون والیا اٹھنا ذرا، تیرے سون نالوں بہتر ہے کہ رب دی بارگاہ دے اندر حاضر ہو جا۔ او بندہ اللہ دے خوف دی وجہ تو، رب دی محبت دی وجہ تو اپنی نیند نو چھوڑ دیندا ہے، رب دی بارگاہ دے اندر آ کے سجدہ ریز ہو جاندا ہے۔ آئیے برادران گرامی قدر، تقوی دی وجہ تو اللہ دا بندہ نیک کم دی طرف آ جاندا ہے، بریاں کماں تو بچ ویندا ہے۔ جدوں اے دوویں مرحلے کلیئر ہو گئے، پہلا سٹیپ کیے، بندہ مومن ہو گیا، اسلام قبول کر لیا، ایمان والا ہو گیا۔ دوجا سٹیپ اور دوجا درجہ کیا ہے، بندہ تقوی والا ہو گیا، خوف خدا والا ہو گیا۔ ہن اللہ کریم دا حکم کیڑا آ ویندا ہے، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، اے اللہ دے بندیو، جنہ ایمان بھی قبول کر لیا، جنہ دا دل رب تو ڈر گیا ہے، جنہ نے نیک عمل کرنا شروع کر دیتے نے، ہن سچیاں دے نال رل جاؤ۔ اے میری اپنی گل نہیں ہے، اللہ دے قرآن دی آیت سنا رہے ہیں، اللہ کریم ارشاد فرما رہے ہیں، سچے لوگاں دے نال ہو جاؤ، جنہ دا عمل بھی سچا، جنہ دا عقیدہ بھی سچا، جنہ دا
کردار بھی سچا جنہ دی زبان بھی سچی ہے ہن بندے دے ذہن اندر خیال آندا ہے اے سوال آندا ہے جدوں اسی اسلام قبول کر لیا جدوں اسی مومن ہو گیا اللہ نو من لیا اللہ دے نبی نو من لیا عمل بھی ساڈا چنگا ہو گیا ہن سچیاں دے نال رلن دا اللہ کریم حکم کیوں دیندا پیا اسی اگر سچے لوگاں دے نال رل جاویے سچے کون نے جڑے اللہ دے ولی ہوندے نے جنہاں دا عقیدہ بالکل ٹھیک ہوندا ہے اے گل یاد رکھ لو کوئی بد عقیدہ بندہ اللہ دا ولی نہیں ہو سکدا اللہ دا ولی ہوندا ہے جدا عقیدہ قرآن و سنت دے مطابق ہوے حضور دے فرمان دے مطابق ہوے اور نال نال کوئی بد عمل بندہ بھی اللہ دا ولی نہیں ہو سکدا اللہ دا ولی ہوندا جڑا قرآن دے احکام تے عمل کرنے والا ہوے حضور دی سنت مطہرہ تے عمل کرنے والا ہوے ہن جڑی میں گل دسنا چاہنا وا ذرا او تے توجہ کرنا رب کیوں قرآن اندر بار بار حکم دیندا پیا کہ میرے ولیاں دے نال رل جاؤ میرے ولیاں دے نیڑے ہو جاؤ ایدی حکمت ہے کہ جدوں بندہ ایمان والا ہو جاوے تقوی والا ہو جاوے ہن شیطان دی اس بندے تے تک ہو بندی ہے کہ ایدے دل اندر بڑا بڑا خزانہ ہے میں یہ خزانہ ضائع کرا دیواں میرے بھائیو دونوں پتہ ہے کہ جس گھر دے اندر دولت ہوے جس گھر دے اندر روپیہ پیسہ تے سونا زیور ہوے چور ڈاکو اس گھر دے تے حملہ کر دینے انجی جس بندے دے دل اندر ایمان دی دولت ہوے جدا دل اللہ دے خوف دے نال آباد ہوے جدا دل اللہ دی محبت دے نال آباد ہوے شیطان بھی اس بندے تے حملہ آورون دی کوشش کردا ہے کہ میں دے ایمان نو خراب کرن دی کوشش کرا تے رب دا اے حکم اس آیت کریمہ اندر دسدا پیا اے میرے بندے جدوں تیرا ایمان تیرے دل وچ آباد ہو جائے گا تقوی دی دولت دے نال تیرا دل مزین ہو جائے گا ہن اللہ دے سچے بندیاں دے نیڑے آ جا انہاں دی برکت دے نال تیرا ایمان بھی سلامت ہو جائے گا تیرا تقوی بھی سلامت رہ جائے گا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول نعرہ تحقیق حق جاری نعرہ حیدری یا علی نعرہ غوثیہ یا غوث اعظم ماشاءاللہ اس نعرے دا تو میں بڑے عرصے تو انتظار پیا کرداس اللہ تعالیٰ ساڑھے نظیر بھائی دی صحت اندر انہاں دی نیک عمل علی زندگی اندر برکتہ عطا فرمائے میں عرضے کردہ پیا اللہ کریم نے قرآن مقدس دے اندر جڑا اے حکم فرمایا ہے نا کہ اے ایمان والے ہو اپنے دل نو رب دے خوف دے نال تقوی دے نال آباد کر لو اور سچیاں دے سنگ رل جاؤ ادھا مقصد ہے اگر تسی سچیاں دے سنگ رلو گے نا انہاں دی سنگت دی برکت نال شیطان دے حملے تو اللہ دانو محفوظ فرما دے گا بہت بڑے مفسر حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ جنہ تفسیر کبیر جیسا شاکار او لکھیا حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ آپ تا جدو آخری وقت قریب آیا دنیا تو جان لگے نے اتنا بڑا مفسر ہے اتنا بڑا عالم دین ہے بڑے بڑے مناظرے کیتے نے بد مذہباں دے نال بڑے بڑے مناظرے کیتے نے غیر مسلمان دے نال ہر میدان اندر جتن والا کدی خدا دی توحید تے مناظرہ کرنے والا کدی حضور دی ختم نبوت دے بارے اندر مناظرہ کرنے والا کدی آخرت دے بارے اندر مناظرہ کرنے والا ہمیشہ کامیاب ہونے والا اے مسلمان مفسر ہے جنہ دا نام حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ آپ دا جدو آخری ویلا قریب آ گیا شیطان آپ دے کول آ گیا آپ دے ایمان نو خراب کرنے واسطے آ گیا دوستان گرامی قدر شیطان نے آ کے اے فخر الدین رازی تیرا عقیدہ ہے کہ خدا واحد ہے وحدہ لا شریک ہے او دے نال دا کوئی نہیں او دے مقابلے والا کوئی نہیں وہی ساری کائنات دا خالق تے مالک ہے اگر تیرا اے عقیدہ ہے کہ میں خدا دے ایک ہون دی کوئی دلیل تے دس دے جدی وجہ تو میں بھی من
جاواں شیطان نے جدوں آ کے سوال کیتا ہے حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ آپ نے خدا دی توحید کی کوئی دلیل دیتی ہے توحید خدا دے اوتے دلیل قائم کیتی ہے شیطان بھی بڑا بڑا عالم آئی بڑا چلاک تے بڑا ہوشیار آئی اس نے اس دلیل کا جواب دے دیتا اس دلیل کا رد کر دیتا امام رازی نے دوسری دلیل دیتی ہے پھر انہیں وہ دوسری دلیل کا بھی جواب دے دیتا تیسری دلیل دیتی ہے جتنیاں دلیلاں دیندے گئے نے وہ اگوں کوئی نہ کوئی انہاں دا جواب دیتا جا رہا ادو امام فخر الدین رازی دا دنیا تو جان دا وقت بڑا تھوڑا رہ گیا ادو روح قبض کرنے والا فرشتہ بھی آنے والا ہے امام رازی رحمت اللہ تعالی علیہ حیران تے پریشان ہو گئے نے ساری زندگی میں لکھاں شاگرداں نو پڑھایا ساری زندگی جس خدا دے نام دے میں نعرے لگاندا رہا آخری ویلے بے ایمان آ گیا اے بدبخت شیطان آ گیا میرے ایمان نو خراب کرن لگ گئے جدوں اے ویلا آیا امام رازی دے مرشد کامل انہاں دے پیر طریقت نے جنہاں دا نام حضرت خواجہ نجم الدین کبرا رحمت اللہ تعالی علیہ ہزاراں میل دوری دے فاصلے اتے بیٹھے ہیں لیکن اپنے مرید دی حالت تو واقف آگاہ ہو گئے اٹھے بیٹھے بیٹھے صد ماریا اے رازی اس بدبخت نو آکھ دے ساریاں دلیلاں بھی تو رد کر دے بے شک دلیلاں دا جواب دیندا جا لیکن یاد رکھ لے اساں بنا ہر دلیل تو بھی خدا نو من دیاں کیونکہ سونے نبی نے فرمایا کہ اللہ وحدہ لا شریک ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق نعرہ حیدر یا علی نعرہ غوثیہ یا غوث اعظم حضرت امام رازی رحمت اللہ تعالی علیہ آپ اپنے اتنے علم دے باوجود اگر بے بس ہوئے نے تو ایک اللہ والے نے انہوں دا بازو پکڑ کے انہوں دا ایمان سلامت کروا چھڑیا میں حضور دی ایک حدیث پاک سنا دیواں نبی کریم علیہ السلام آپ نے ارشاد فرمایا کہ آخری زمانے اندر قیامت جدوں قریب آ جائے گی سرکار نے فرمایا صحابہ نو دسیا کہ فتنے انج زمین تے عام ہو جا سن جی میں بارش دے قطرے زمین ہوتے ہوں نے بارش اج کل بارشاں دا موسم ہے تیز بارش ہوندی پئی ہوے ہے کوئی دنیا دا بڑے تو بڑا سائنسدان جڑا بارش دے قطرے نو گن لوے نہیں گن سکدا پانی کتنا آیا چلو او دی کوئی پیمائش تے ہو سکدی ہے لیکن جڑے بارش دے قطرے ہوندے نے انہاں نو کوئی گن سکدا نہیں میرے آقا کریم نے ارشاد فرمایا آخری زمانے دے اندر قرب قیامت اندر فتنے انج زمین تے عام ہو جان گے کدائیں شک والا فتنہ کدائیں بے ادبی والا فتنہ کدائیں بدتمیزی والا فتنہ دیکھو نا اج لوگ بڑے بے باک ہو گئے نے بدتمیز ہو گئے نے کوئی آدھا جی اے بابے تے شئی کوئی نہیں کوئی ولیاں دا گستاخ ہو گیا کوئی صحابہ دا گستاخ ہو گیا کوئی نبی دی آل دا گستاخ ہو گیا انہاں چیزاں دے نال دلاں وچوں او اللہ دیاں ولیاں دی محبت کڈن دی کوشش کیتی جا رہی ہے لیکن برادران گرامی قدر ساڈے سامنے آقا کریم دا فرمان موجود ہے حضور نے ارشاد فرمایا جدوں قیامت والا وقت قریب آ جائے گا زمانہ قیامت والا او قریب آ جائے گا فتنے عام ہو جان گے لوگاں دا ایمان شک وچ پہ جائے گا میرے آقا دے صحابہ پوچھ دینے یا رسول اللہ یا حبیب اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اے تے دس دیو نا کہ اس فتنے دے زمانے اندر کس بندے دا ایمان سلامت رہے گا ہن ذرا دل دیا کناں نال گل سننا میں اپنے کولوں گل نہ پیا کردا اللہ دے محبوب دی گل سنا رہا ہاں اللہ دے یار نے فرمایا اس فتنے تے آزمائشاں دے دور دے اندر ایمان او دا سلامت ہوے گا جدا تعلق اللہ دے ولیاں دے نال ہوے گا دوستانے گرامی قدر اللہ دے نبی دی حدیث پاک دستی پئی ہے جڑا اللہ دے ولیاں دے قریب ہو جائے گا انہاں دا قرب حاصل کر لوے گا انہاں دی محبت اور انہاں دا ادب دے دل وچ ہوے گا اللہ کریم او دے دوواں جہاناں دیاں کامیابیاں عطا فرما دے گا اس واسطے سیا کیا کر دے کہ چنگیاں چنگیاں نال لا لو یاریاں چنگیاں چنگیاں نال لا لو یاریاں مشکلاں آسان ہو
ہوسن ساریاں مشکلاں آسان ہوسن ساریاں چنگیاں بندیاں وچ گلاں تو نظر آندیاں او گلاں مٹھیاں نال شکلاں پیاریاں گلاں مٹھیاں نال شکلاں پیاریاں برادران گرامی قدر اگر اللہ دے نیک بندیاں دے نال جنہاں دا عقیدہ بھی درست ہوئے جنہاں دا عمل بھی درست ہوئے جنہاں دا کردار رسول دے مطابق ہوئے جنہاں دی زبان سچی ہوئے جنہاں دا عمل سچا ہوئے سچے عقیدے تے سچے عمل والے انہاں دے نال جڑا رل جاوے گا اللہ کریم دی زندگی اندر کیویں برکتاں عطا فرما دیندا ہے پڑھو نظر رب دا قرآن جڑا ولیاں دے سنگ رل جاوے اصحاب کہف دا کتا اللہ کریم دا ذکر قرآن اندر کر چھڑ دائے اور میرے آقا نے ارشاد فرمایا قیامت والے دیہاڑے اس کتے نو بھی انسانی شکل مل جائے گی اللہ کریم جنت عطا فرما دے گا اور سوچن دی گلے اگر کتا ہوئے جڑا ناپاک ہوندا لیکن ولیاں دے ادب اور انہاں دی سنگت دی وجہ تو اللہ اس نو اتنا متبرک بنا دیتا ہے او دا ذکر اللہ نے قرآن اندر کر چھڑے آئے اور اللہ کریم اس نو جنت عطا فرمائے گا پھر دوستان گرامی قدر اگر بندہ ہوئے رسول اللہ دا کلمہ پڑھنا والا حضور دا غلام ہوئے اشرف المخلوقات ہوئے اگر اس دے دل دے اندر اللہ دے سچے ولیاں دا پیار آ جائے گا اللہ انہوں بھی رنگ لا دے گا برادران عزیز قدر جس وقت اسی یاد ہے نا اللہ دا ولی ہوتے تو مراد وہی بندہ ہوندہ صرف اور صرف جدہ عقیدہ ٹھیک ہوئے جدہ عمل درست ہوئے جدہ صرف اور صرف خدا دی راہ تک پہنچان دا وسیلہ بننے والا ہوئے کرامت ضروری نہیں کہ ولی ہر ولی او ہوندہ ہے جیڑا کوئی کرامت بکھاوے لازمی نہیں اللہ کریم اپنے ولیاں دے ہتھاں ہوتے کرامتاں بکھا دے یعنی ایسے کم جڑے عام حالات وچ نہیں ہوندے اللہ اپنے ولیاں نو طاقت دیندا طاقت کون دیندا اللہ میں نے جملہ کتنا کلیئر بولیا کہ ولی اپنے آپ کچھ نہیں کردے کردہ صرف اللہ ہی ہے لیکن اپنے آپ پیاریاں دے وسیلے دے نال اچھا کچھ لوگ یہ آتے ہیں کہ اللہ کریم ارشاد فرماندہ نحن اقرب الیہ من حبل الورید کہ اسی بندے دی شاہ راگ نالوں بھی زیادہ نیڑے ہاں یہ اللہ دا فرمان ہے کہ میں اپنے بندے دے شاہ راگ نالوں بھی زیادہ نیڑے ہاں پھر تسی اللہ دے قریب اور ہون واسطے ولیاں کول کیوں بندے ہو میں آکھیا ایک واری گل ذرا سمجھن دی کوشش کرنا اے میری شاہ راگ ہے نا اے جڑا گلا ہوندا نا اے شاہ راگ ہوندی ہے سب تو وڈی ناڑ ہوندی ہے جدے نال انسانی جسم اور روح دا سلسلہ اے پیوست ہوندا میں اپنی شاہ راگ آپ نہیں دیکھ سکتا جی میری آنکھ اتنا مڑ کے اس سائیڈ تے نہیں آ سکتی کہ میں اپنی شاہ رگ نو بیکھاں تسی اپنی شاہ رگ نو آپ نہیں بیکھ سکتے پھر طریقہ کی ہوئے گا اسی اپنی شاہ رگ نو ظاہری طور تے دیکھنا ہوئے کسے شیشے دے سامنے کھڑو بھی ہے ساڑھا چہرہ اس شیشے اندر آئے گا ساڑھا عکس نظر آئے گا اسی اپنی شاہ رگ جڑی ظاہر آ رہی ہے انہوں بیکھ سکتے ہیں اس سے طرح شاہ رگ تو اللہ نیڑے ہے لیکن وہ بیکھن واسطے کسے ولی دا شیشہ چاہیدہ کسے ولی دا آئینہ چاہیدہ جدوں کسے اللہ والے دے سامنے جاواں گے اس دے جسم دتے اللہ دے انوار دی بارش ہوئے گی انہوں بیکھاں گے وہ دے وچوں خدا دا جلوہ نظر آ جائے اور ایک گل میں اپنے کو نہیں کردا پیا حضور دے صحابہ نے سرکار کو پوچھیا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ دے نیک بندے دی علامت کیا ہے اللہ دا ولی جس نو اسی آخدے ہیں خدا دے جڑا قریب ہوندا اس دی نشانی کی ہے علامت کی ہے اور سننا حدیث پاک اندر علامت سرکار نے فرمایا الذین اذا رؤوا ذکر اللہ جدوں تسی انہاں نے ویکھو نا تانوں رب یاد آ جائے
جدو انہوں نے دیکھو اللہ یاد آ جائے. آئیے برادران گرامی قدر آج اللہ والیاں دی نشانی نو اگر دیکھنا ہوئے صرف اے نہیں دیکھنا جنہیں پگڑا کیڈا وڈا بنے ہویا ہے, اے نہیں دیکھنا اس نے جناب والا جبہ کتنا وڈا پایا ہویا ہے, اے نہیں دیکھنا کہ اس بندے نے دستار کیڈی وڈی بنائی ہوئی ہے, مسند کیڈی وڈی لگائی ہوئی ہے. پیمانہ صرف کہ ہے کیا ایدہ عقیدہ ٹھیک ہے یا نہیں ہے, کیا ایدہ عمل ٹھیک ہے یا نہیں ہے. دوستان گرامی قدر اللہ دے محبوب نے کیڈی آسانی فرما دیتی ہے ساڑھے واسطے. حدیث پاک اندر ہے سرکار نے ارشاد فرمایا اگر تو بیکھنا ہوئے جس بندے دیکھو تو بیٹھا ہے کیا وہ اللہ دا ولی ہے یا نہیں ہے. 5 نشانیاں میرے آقا نے دسیاں نے, بڑی توجہ نہ سننا. سرکار نبی کریم علیہ السلام نے فرمایا اگر تو چاہتا ہے تین ولی دی پہچان نصیب ہو جاوے آ جا. ولی ہوندہ ہے جڑا اپنے کول بیٹھن والے دے دل وچوں شک کڈ دیندا ہے, یقین دی دولت عطا فرما دیندا ہے. شک کڈ دیندا, یقین دے دیندا. پتہ کی ہے مسلمان جس نے کلمہ پڑھیا ہوئے کدی کدی شیطان ایسے وسوسے ذہن وچ پا دیندا, بندہ نا بڑی عجیب جیاں سوچاں وچ ٹر ویندا. کدی کدی بندہ اس شیطان دے وسوسیاں دی وجہ تو اللہ تعالیٰ دی ذات دے بارے اندر بھی پتہ نہیں کہ سوچنے لگ پوندا, کدی آخرت دے بارے اندر, کدی تقدیر دے بارے اندر, مختلف چیزیں ایسی ہونیاں نے بندے دی سوچ بڑی غلط راہ ہوتے جا رہی ہوندی ہے. لیکن میرے آقا نے فرمایا ولی او ہوندا جیڑا اپنے کول بیٹھن والے دے دل وچوں شک کڈ دیندا ہے, یقین دی دولت عطا فرما دیندا ہے. اور دوسری علامت سرکار نے ارشاد فرمایا اگر تو پہچاننا ہوئے کہ ولی کون ہے چند دن او دے کول پویں نا تے او دا کردار, او دیاں گلاں, او دے حالات تن دستے رہن گے. فرمایا ولی او ہوندا جیڑا تیرے دل وچوں دنیا دی محبت کڈ کے اللہ دی محبت داخل کر دے. کتنا سوکھا جا پیمانہ, نہ اے دیکھنا کہ کیا اے بندہ ہواواں تے اڑدا پیا یا نہیں, نہ اے دیکھنا کہ کیا اے بندہ ایک وقت اندر پتہ نہیں کتھوں دی کتھوں دور آ جا رہا, یعنی جڑیاں کرامتاں نے مطلب کرامتاں انہاں دے اسی پابند نہیں ہاں. سرکار نے جڑا پیمانہ دسیا اللہ دے ولی دا او اے ہے کہ ساڈے دل وچوں شک کڈ دے وے, یقین عطا کر دے وے, ساڈے دل وچوں دنیا دی محبت کڈ دے وے تے اللہ دی محبت عطا فرما دے وے. آکھو سبحان اللہ. سرکار نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ دے ولی دی تیسری علامت کی ہے, تیسری نشانی کی ہے او بندہ تیرے دل وچوں تکبر نو کڈ دے وے, عاجزی دی دولت عطا کر دے وے. ہن توجہ نال اس گل نو سننا, عاجزی او دے وے گا, تکبر او کڈے گا جڑا آپ عاجز ہوے گا. لیکن جڑا بندہ آپ ایڈا متکبر ہوے کہ مرید نہ سلام لینا بھی گوارا نہ کردا ہوے, مرید بیچارہ تے دوویں ہاتھ اگے کر کے نالے بوسہ لین واسطے اگے جائے, اے پیر صاحب ایڈا آکڑ وچ ہوے کہ 2 پوٹے چچڑا کے بھی دین کرے جی میں تیرے تے بڑا بڑا احسان کر دیتا. نا نا, عاجزی جدوں تک نہ آوے, تکبر دل وچوں جس وقت تک نہ نکلے اس وقت تک اللہ دی ولایت دا درجہ نہیں مل سکدا. جتنے بھی ولی نے سارے ولیاں نے خدا دی مخلوق نال پیار کیتا ہے, اللہ دے بندیاں نال عاجزی دا تعلق رکھیا ہے. برادران گرامی قدر سرکار نے ارشاد فرمایا اللہ دے ولی دی علامت اگر تو پہچاننی ہوئے تے یاد رکھ لے جڑا تیرے دل وچوں ریاکاری کڈ کے تین خالص عبادت دا ذوق دے دے نا او اللہ دا ولی ہوتا ہے. اور دوستان گرامی قدر میرے کریم لجپال آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ دیاں دسیاں نشانیاں نے سرکار نے فرمایا اللہ دا ولی ہوتا ہے جڑا تیرے دل وچوں نفرتاں نو کڈ دے تن محبتاں والا بنا دے. نعرہ تکبیر, اللہ اکبر, نعرہ رسالت, یا رسول اللہ, نعرہ تحقیق, حق چار, نعرہ حیدر, یا علی, نعرہ غوثیہ, یا غوثیہ. اور اے علامتاں اے نشانیاں میرے کول بھی آ گئیاں, تواڈے کول بھی آ گئیاں. ذرا انہاں نشانیاں دے اوتے ویکھنا کہ جس بندے نو لوگ ولی آکھدے نے, جس بندے نو لوگ مرشد اور پیر آکھدے نے, کیا او دے نیڑے بان والے انہاں نشانیاں وچوں انہاں نو کوئی نشانیاں ملیاں یا نہیں ملیاں؟ شک نکل جاوے, یقین آ جاوے, دنیا دی محبت نکل جاوے, خدا دی محبت آ جاوے.
جاوے، ریاکاری نکل جاوے، اخلاص آ جاوے، جس دے دل وچوں تکبر نکل جاوے، عاجزی آ جاوے، جس دے دل وچوں نفرت ختم ہو جاوے، خدا دی محبت آ جاوے۔ اور پھر جدو خدا دی محبت آ جائے نا، اس تو بعد اللہ اپنے پیاریاں دی محبت عطا فرما دیندا ہے۔ اور یہ میں گل اپنے کو نہیں پیا کردا، حدیث پاک دے اندر ہے، میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے ارشاد فرمایا، اللہ تعالی جدوں کسی اپنے بندے دے نال محبت کردا ہے نا، اللہ اپنا دوست کسی بندے نو بنا لیندا، تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، اللہ تعالی جبریل کو بلا لیندا ہے، اے میرے فرشتے جا کے سارے آسماناں دے اندر اعلان کر دے کہ فلاں بندے نال رب پیار کردا ہے۔ میں اپنے کو گلنا پیا کردا، حضور سے پاک سنا رہے ہیں، اللہ دے سونے نبی نے ارشاد فرمایا کہ جدوں اللہ کسے بندے نو اپنا محبوب بناوندا ہے، پیارا بناوندا ہے، رب اپنے جبریل دے ذریعے آسماناں دے اندر بھی اعلان کروا دیندا ہے، زمیناں دے اندر بھی اعلان کروا دیندا ہے کہ رب اس بندے دے نال پیار کردا ہے، رب اس بندے دے نال محبت کردا ہے۔ اے آسمان والیو، اے زمین والیو، تساں بھی سارے اس بندے نو اپنا محبوب بنا لو۔ پھر یہی وجہ میرے بھائیو میرے دوستو، آج 1000 سال گزر گئے نے، حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ، جنہاں نو اسی 11ویں والے پیر آدے ہاں، جنہاں نو اسی غوث پاک آکھدے ہاں، انہاں دا پیار ساڈے دل وچ ہے یا کوئی نہیں؟ حضرت داتا گنج بخش علی اجمیری افغانستان دے وچ آ کے لاہور دی دھرتی تے ڈیرا لگان والا، جنہاں نو 982 سال دنیا تو پردہ کیتے ہو گئے نے، آج میں اس مجمع دے اندر کسے کو پوچھا نہ ذرا اپنے دادے دا نام دس دے، لوگ دادے دا نام تے دس دیں گے، وہ تے تو پیچھے چلے جاویے، پردادے دا نام کئی بندے چلو پردادے دا نام بھی جان دے ہوں گے، اس تو 2 نسلہ پیچھے جاویے، لوگاں نو پتہ ہی کوئی نہیں ہوندا ساڑھے پردادے دے والد دا نام کیے، او دے والد دا نام کیے، یعنی 1000 سال پہلے ساڑھا جڑا دادا پردادا یا انہاں دا والد دنیا تے موجود ہے، او دے نام دا بھی سنو کوئی نہیں پتا، لیکن داتا گنج بخش علی اجمیری تقریباً 1000 سال ہونے والے نے، دادا دا نام بھی زندہ ہے، دادا دا مزار بھی زندہ ہے۔ اس سے واسطے تے کھڑی شریف والا بابا بولیا، حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ، آپ نے فلسفہ دس دیتا ہے کہ ولی اللہ دے مردے نائے او کردے پردہ پوشی کی ہویا جے دنیا ٹر گئے نال خاموشی۔ اللہ دی قسم ہے میرے بھائیو، آپ عملی طور پہ تجربہ کر کے ویکھ لینا، پریکٹیکل جا کے ویکھ لو، لاہور دی دھرتی دے ہوتے ایک پاسے راوی دے کنارے ایک وقت دے بادشاہ دی قبر ہے، نہ اتھے ڈیبا نظر آوے گا، نہ کوئی صفائی کرنے والا نظر آوے گا، نہ جناب والا کوئی اتھے رونق نظر آوے گی، دوجے پاسے علی حجویری داتا گنج بخش دا مزار نظر آوے گا، رات دے 2 بجے بھی چلا جا کوئی نفل پردہ نظر آوے گا، کوئی قرآن پردہ نظر آوے گا، کوئی تلاوت کردہ نظر آوے گا، کوئی ذکر کردہ نظر آئے گا۔ وجہ کیا ہے میرے بھائیو؟ وجہ ہے رب فرماندہ فَذْكُرُونِي اذکرکم، اے میرے بندے جدوں تک تیری زندگی ہے تو میرا ذکر کردہ جا، پھر جدوں تو دنیا تو ٹر جاوے گا تیرا رب تیرا ذکر بلند کروا دے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق، نعرہ حیدر، نعرہ غوثیہ۔ برادران عزیز قدر، پیغام جڑا اللہ کریم نے عطا فرمایا، ولیاں دی محبت، اللہ والیاں دا سنگ اور انہاں دا ادب، اے انسان دے ایمان نو سلامت رکھ دیندا ہے، اور پتہ ہے ایمان دا دنیا تو سلامت لے کے جانا یہی سب تو بڑی دولت ہے،
یہی سب تو بڑی نعمت ہے۔ سرکار نے ارشاد فرمایا کہ کئی بندے ایسے ہو سن، حدیث پاک کے حوالہ میں دکھا سکتا، حضور نے فرمایا کئی بندے ایسے ہو سن ساری زندگی مسلمان بن کے گزار سن، جس میں موت دا وقت ہو سی شیطان انہاں دا ایمان خراب کرا دے گا۔ معاذ اللہ، ہمیشہ دعائیں منگنی چاہیے اللہ آخری ویلے کلمہ نصیب فرماوے، کیونکہ سرکار دی حدیث پاک ہے من کان آخر کلام ہی لا الہ الا اللہ دخل الجنہ، جڑا آخری وقت اپنا ایمان سلامت لے کے ٹر گیا اللہ اس کو جنت عطا فرمائے گا۔ کہ حضور نے ارشاد فرمایا کہ جڑا آخری ویلے ایمان دی سلامتی چاہندا ہے وہ اللہ دے ولیاں دے نال محبت کرے، اللہ دے ولیاں نال پیار کرے۔ سرکار دی یہ واضح حدیث پاک ہے، حضور نے ارشاد فرمایا قیامت والے دہاڑے کچھ بندے جڑے نیک ہو سن اللہ انہاں تے جنت دا بڑا اونچا رتبہ عطا فرمائے گا، بڑا ہی اعلیٰ انہاں دا مقام ہوے گا۔ لیکن کچھ بندے جڑے عمل دے حساب نال انہاں دے درجے تے نہیں ہون گے، عمل انہاں دے نال تھوڑا انہاں دا ہوے گا دنیا میں اندر، لیکن اللہ پاک انہاں نوں بھی وہی درجہ جدوں عطا کرے گا تے او تھوڑے عمل والے بندے او پوچھن کہ یا اللہ اسی کتھے تے اے کتھے، انہاں دا رتبہ تے بڑا بلند، ساڈا رتبہ تے تھلے ہونا چاہیے۔ اللہ فرمائے گا کہ انہاں دی محبت دی وجہ تو دنیا وچ انہاں دے نال ادب اور احترام دی سنگت دی وجہ تو جنت وچ بھی میں تانوں انہاں دی سنگت عطا فرما دیتی ہے۔ اور یہ حدیث پاک وچ بھی ہے، سرکار دے صحابی بیٹھیاں حضور دے سامنے رون لگ پے، اکھاں وچ آنسو نے۔ سرکار دے سامنے جدوں رونے نا میرے آقا نے پوچھیا میرے صحابی کی گل ہے کیوں رون لگ پے ہیں؟ حضور دے صحابی عرض کردے نے سونیا میں اس زندگی تو بعد والی زندگی یاد آ گئی ہے، جنت تے اللہ نے تہاڈے صدقے دینی ہے، یقیناً جنت وچ جانا ہے انشاءاللہ، لیکن میں پتہ ہے کہ گل یاد آ گئی۔ صحابی کہندے نے یا رسول اللہ تسی تے بڑے اچھے رتبے وچ ہوسو جنت اندر، اسی جنت اندر تہاڈے تو کئی گنا تھلے رتبے وچ ہوساں، اتھے ساڈا جٹ نہیں لگدا تہاڈے دیدار تو بنا، سن چین نہیں ملدا، سکون نہیں ملدا، جدوں تک تہاڈی زیارت نہ کر لویے تے جنت وچ کے بنے گا، تہاڈا دیدار نہیں ہوے گا تے جنت وچ بھی سکون نہیں آوے گا۔ میرے آقا نے فرمایا دس نہ ذرا پیار کدے نال کردا ہے؟ صحابی کہندے نے یا رسول اللہ شک ہی کوئی نہیں، پیار تے تہاڈے نال ہی کردے ہاں۔ حضور نے کلیہ دس دیتا ہے، فرمایا المرء مع من احب، یاد رکھ لے جڑا دنیا وچ کسے نال پیار کردا ہوے گا نا قیامت والے دن بھی اللہ اس دی سنگت عطا فرمائے گا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والےو اللہ تو ڈر جاؤ اور سچے لوگاں دے نال ہو جاؤ، جنہاں دا عقیدہ سچا، جنہاں دا قول سچا، جنہاں دا کردار سچا، جنہاں دا عمل سچا، انہاں دی سنگت دی وجہ تو اللہ کریم دنیا وچ تہاڈا ایمان سلامت رکھے گا، آخرت وچ اللہ تہاڈی شان سلامت رکھے گا۔ دعا ہے رب کائنات اپنے سونے